سید پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ دے اور حافظ صاحب اور سائم چشتی صاحب تشریف فرما سن اور جنہاں نے اس کلام دے اوتے مینوں بہت داد دتی. تو سب تو پہلو کارنامہ حسین دا ویکھ کے تے جنوں ملک تے حورو غلمان کمبے جنوں ملک تے حورو غلمان کمبے خنجر چلدا ویکھ کے عرش کمبے سدرا اتے جبریل سلطان کمبے بہرو بار کمبے تے انسان کمبے یاور کمب گئے دوویں جہان اس دم پرنا شام والے بے ایمان کمبے کی دسا میں کربل چ جو ہوئی کیڑی گل رہ گئی میرے کہن دی یہ لکھی گئی ہے شام دے رستیاں وچ داستان مسافرہ پہن دی تے کدو عاشقاں نو پلنی اشرتی کر بے رخی فرات تے بیٹھ دی او سرخی یاور جو نظر ہوندی میں تے سمجھ نہ خونے حسین دی ہے سرخی پھلاں چ یاور جو نظر ہوندی میں تے سمجھ نہ خونے حسین دی ہے. ابن علی نے رکھیا ہے مان لا الہ دا سر دے کے زندہ کیتا اے دین حیدر دے لاڈلے نے اسلام نو بچایا اس ہاشمی شہزادے ڈر رکھیا نہ قزادہ ابن علی نے رکھیا ہے مان لا الہ دا سانگا تے چاڑ دتے زہرا دے جگر پارے لائنا شہید کیتے قرآن دے سپارے کربل چ لٹ گیا ہے سارا کنبہ مرتضیٰ دا ابن علی نے رکھیا ہے مان لا الہ دا دین نبی دے وارث قربان صدیق ہوئے سارا غم زدہ جہاں سی حورا فرشتے روئے عمران دا کرانا وارث ہے انما دا بے شک قبلہ کیا بات ہے عمران دا کرانا وارث ہے انما دا ابن علی نے رکھیا ہے مان لا الہ دا سبحان اللہ ماشاءاللہ شعر عرض کر دیں جی کہ اکبر دے وجی برشی کٹے بازو عباس دے بند ٹوٹ کے ڈگ پئے پھر حسرت و یاس دے ہائے پا گیا جدائیاں بانی سی جو وفا دا ابن علی نے رکھیا ہے مان لا الہ دا ابن علی نے رکھیا ہے مان لا الہ دا
مکتا ہے سائیں یاور حسین یاور حدین مصطفیٰ دا یاور حسین یاور میں یاور کوئی نہیں میرا حسین بے شک بے شک یاور حسین یاور حدین مصطفیٰ دا ڈینکا پیا ہے وجدہ شبیر دی عطا ڈینکا پیا ہے وجدہ شبیر دی عطا دا مر کے بھی نہ ہو مریا لجپال کربلا دا مر کے بھی نہ ہو مریا لجپال کربلا دا ابن علی نے رکھیا ہے مان لا الہ دا ابن علی نے رکھیا ہے مان لا الہ دا